پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت وچ مودی دے برسر اقتدار آنے دی بعد آزادی صحافت وچ بڑے پیمانے دے اتے کمی دیکھنے وچ آ رہی ہے۔ مودی دے اتے تنقید کرنے والی BBC دی دستاویزی فلم دے اتے پابندی بھارت وچ آزادی صحافت دے اتے ایک اور حملہ ہے۔ بھارت وچ BBC دی دستاویزی فلم دے اتے پابندی دے اتے انٹرنیشنل پریس انسٹیٹیوٹ دا آخنا ہے کہ مودی حکومت اپنی پالیسیاں دے اتے کسی بھی قسم دی تنقید کو برداشت نہیں کر رہا اور اپنے تمام ناقدین کو سزا دینے دے واسطے ہنگامی اختیارات دا واضح طور دے اتے غلط استعمال کر رہا ہے۔ کمیٹی ٹو پروٹیکٹ جرنلسٹ بھی سوشل میڈیا پلیٹ فارمز دے اتے BBC دی دستاویزی فلم کو روکنے دے بھارتی اقدامات کو آزادی صحافت دے واسطے خطرہ قرار دیتا ہے، جبکہ ہیومن رائٹس واچ دا آخنا ہے کہ مودی دے اتے BBC دی دستاویزی فلم کو روکنا بھارت وچ آزادی اظہار دے خلاف بڑے پیمانے دے اتے کریک ڈاؤن ہے۔ BBC دی دستاویزی فلم دے اخذ کیتا گیا نتائج وچ مودی 2002 دے گجرات مسلم کش فسادات تے براہ راست ذمہ دار سے، جس سن BJP حکومت کو تمڑا کے رکھ دیتا ہے۔ مودی دی قیادت وچ بھارت عالمی پریس فریڈم انڈیکس وچ مسلسل گراوٹ دی طرف جا رہا ہے۔ مودی اور اس دے مددگار بھارت وچ آزادی صحافت دا گال کوٹنے دے واسطے اپنے جرائم کو چھپا نہیں سکتے۔ امریکی محکمہ خارجہ دے ترجمان نیڈ پرائس سن گجرات فسادات وچ مودی دے کردار دے بارے وچ BBC دی دستاویزی فلم دی نمائش دے اتے لائی گئی پابندی دے اتے سخت رد عمل ظاہر کیتا اور آخیا کہ امریکہ دنیا بھر وچ ذرائع ابلاغ اور مذہبی آزادی دی حمایت کرتا ہے اور اس حوالے تھی بھارت کے سامنے یہ معاملہ ضرور چایا جا سکتا۔ بھارت وچ الہ آباد ہائی کورٹ سن ریاست اتر پردیش دے شہر وارانسی وچ گیان واپی مسجد کمپلیکس کو مسمار کرنے دی دھمکی دینے والے ہندو تنظیم وشوا ہندو سینا دے جنرل سیکرٹری دی پیشگی ضمانت منظور کر کے دی ہے۔ برطانوی اراکین پارلیمنٹ سن کشمیری عوام دے ناقابل تنسیق حق خود ارادیت کے حصول دے واسطے صدر آزاد کشمیر کو اپنی حمایت کا یقین دواردیا ہویا یہ گل آخی ہے کہ مسئلہ کشمیر کو ہر فورم دے اتے چایا جاسی وہ حکومتی سطح دے اتے بھی کشمیری عوام دی آواز چاسن۔